ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ. میاں جے فضل نہ ہوئے تے حسد کی میں ہوئے؟ فضل ہوندہ ہے تے حسد ہوندہ ہے. جس سے فضل ہویا ہوئے وہ دی دنیا حسد کر دی تو پریشان نہیں ہوئی دا. اپنی توڑ نبھا محمد تے کچھ پرواہ نہیں یارا. اونا جدو اے سنی نا گل غوث پاک سرکار تک تو انہاں دے منہ نکلیا جس دی گردن تے ساڈا قدم نہیں او دی گردن تے خنزیر دا قدم آئے. او حج پہ کرن جاندے ہیں راہ وچ ایک عیسائی عورت شراب بیچ رہی. صوفیزم وچ سدے نے اس نو رجت ہو جانا یعنی مقام دا پلٹ ہونا. رجت ہو جاندی نا تو انہوں میں سمجھے نا نکھیا انہیں لوڈو کھیڑ دیا ہو. وہ مسئلہ سمجھاؤں یار لوڈو کھیڑ دیا ہو تو تے سب بنے ہوں دے دے جو بندہ چڑھدیاں جس لئے اینڈ تے جاندہ ہے تے دانے وہ آ جاندے ہیں جڑے سب تے منہ اگے آ جاندے وہ پھر اتھے جان دا مطلب کی ہوندہ سی ان رجت سکتے. یہ اس کو سوکھا کر کے صوفیزم دا مسئلہ میں نہیں سمجھا سکتا کہ بندہ ٹردیاں کدی ایک چالنا ایسی غلط چل دا ہے کہ وہ فقیری دے اتلے رتبے تے بھی ہوئے نا ایک چال غلط چلی دیئے تے سائیں چاہ کے مڑ پیشاں چاہ دردین میں مڑ لفتو لاغا رجت ہو گئی ہے. اور یہ رجت ہوندی تسی کئیاں بندیاں دی ویکھی ہونی گی باؤ اگاں 98 تے ہوندے آیا تے جا کے سائیاں پچھلی پوچھلی تے در چھڑیا. کیوں جی کہ علامہ پر روسا 98 تے بندہ لگا بندہ اسی سمجھ دیا ہے بلکل 100 تے اپنے کھڑا ہے اے مجدد دوران بن رہا ہے. اتھو رجت ہوئی ہے تے چاہ کے پچھلی پوچھلی 2 والی تے در چھڑیا. چل 2 نمبر دے ہو جا 98 تو 2 نمبر اینا پیشاں سٹیا گیا اے رجت سٹیا. اللہ کریم ہولی ہولی ٹرن دی توفیق دے وے تے انشاءاللہ رجت تو بچائے. عمرہ انیاں نہیں مڑ کتھو بندہ اتنی محنت کرے تے مڑ اتھے جائے.